السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں سپیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جی صبح صبح دا تے ڈیرے آ گئے آں تے دھاراں شاراں کڈھیاں نیں۔ احمد صاحب وچ پٹھے پائے نیں مجھاں نوں۔ ہن احمد صاحب مارے نیں مانجا، ہن جانے نیں اساں پٹھے لین۔ تے اج موسم چیک کرو، جھڑ اے، اگے تھوڑیاں جیہیاں کنیاں لتھیاں وی نیں۔ اے مٹی تھوڑی تھوڑی گلی وی ہوئی اے، چیک کرو۔ ادھر اپنی گھوڑی وی اندر پٹھے کھا رہی اے، حویلی والے سارے تے مجنوں وی۔ تے باقی سارے پٹھے شٹھے کھا رہے نیں۔ ہن ٹائم جیہڑا نا ہویا پٹھیاں دا، احمد صاحب مانجا مار کے تے سٹدے نیں گوہا۔ تے فیر جیہڑا نا آؤندے نیں پٹھیاں چ پٹھے لدن۔ میں ریڑھی دھرو کے کرنی اے، صاحب داتر لے کے اونج او پئے جاندے نیں۔ تے ہن اسی وی چلنے آں ریڑھی لے کے، چل کے پٹھے فٹافٹ وڈھ کے لیاؤنے آں، کیونکہ اج موسم بدل بدل اے، کدے بدل آ گیا فیر کم خراب ہووے دا۔ چیک کرو، شہاب صاحب آئے نیں پچھوں۔ ہن شہاب صاحب نوں لدائی تے لایا تے میں تے طیب وڈھ رہے آں۔ کیا بات اے! آہ شہاب نے تاں ریڑھا ای لدیا۔ تیرے کول وڈھن وی نہیں نا ہوندا تد۔ جی ہاں، دھاڑ تے تیرے کول وی نہیں نکلدی سارے جنے۔ اوہ مینوں جاچ نہیں۔ جاچ نہ آؤنے دا اوہ حساب ہوندا جیہدے کول اک دھار وی نہ ہووے۔ ایہدے مار لیندا دھار اک۔ ہاں۔ اوہ میرے کول پولی مجھ دی نہیں نکلدی تے تیرے وچ ای ککھ نہیں۔ اوہ تھناں چ دُدھ ای کوئی نہیں ہوندا۔ چلو جی، ہاں۔ نکلدے ککھ نہیں۔ نہیں، میں جیویں تھن کٹنا، اک دو دھار صحیح ہوندی جے۔ چولاں نوں گھیو لا کے کھانا، اثر کوئی نہیں ہوندا۔ ہاں، اونج کھاندا چولاں نوں واقعی مکھن لیاویو۔ کدی؟ اوہ ول دی گل اے۔ ول دی نہیں گل اے۔ اوہ دُدھ نہیں رلان ہوندا۔ اوہ بھا جی نہیں۔ اچھا، تھن خالی ہو جاندے۔ خالی ہو جاندے۔ اوتھے تہانوں ساہ چڑھ گیا ہوندا دو دھاراں مار کے۔ اوہ اگے پہلاں پہلاں اوہ اونج ذرا ہو جاندا سی۔ اچھا، اینوں اج وی بہا لیو تھلے۔ ہاں۔ تے دو دھاراں مارے دا تے ایہدے نال گلاں کردے رہویو۔ دیکھیو تاں ساہ اکھڑیا ہووے۔ ایہہ صبح ہو جاندے آ۔ ہن پٹھے لدا لئیے، ایہہ نہ ہووے پٹھے خراب ہو جائے۔ ہاں، ایہہ وی گل ٹھیک اے۔ لو بھائی، چیک کرو، ریڑھا لد کے تے شہاب صاحب لدی آئے نیں تے اسی وڈھی آئے آں۔ ہن کٹا لیاؤنا اے، کٹا جو کے فیر کھڑنا ڈیرے۔ بدل فیر اگے ماڑیاں جیہیاں کنیاں لتھیاں ہن۔ ہن جے کٹا لے کے جاندے آں، بدل نہ لتھا تے فیر جانا میں جودرا لین اگوں۔ بہرحال جے بدل لہہ پیا فیر اتھوں ای وڈھنے نیں، کیونکہ فیر پایا ہو جاندا گلا ساڈا، کچا پایا فیر تلکن مچ جاندی اے۔ چیک کرو، ہن اوہ طیب پئے وڈھدے نیں تے شہاب صاحب پئے لددے نیں۔ تے ہن چلنے آں، چل کے کٹا لیاؤنے آں، جو کہ ایہہ ریڑھا ڈیرے لانے آں، فیر جیہڑا نا چلنے آں اگوں جودرا لین۔ بھائی، اتھوں ہن کڈھنے آں کٹا تے کھڑنے آں۔ ادھر احمد صاحب تے چیک کرو، صاف صفائی کیتی اے۔ ہن احمد صاحب وڈیاں مجھاں نوں دان دے پانی، اسی کھڑنے آں کٹا، اوہ چھپیا اوہ باہر۔ احمد، اگوں ڈکیں کٹی۔ چل، چل، چل۔ اک پٹھیاں دا ریڑھا لیا کے جیک لا کھڑیا اے۔ ہن طیب تے شہاب ٹر گئے نیں پٹھے وڈھن تے اسی جیہڑا نا ہن ایہہ کٹا جونے آں، کٹا جو کے تے لے کے چلنے آں فیر پٹھیاں چ۔ احمد صاحب پچھوں ڈاہن دے پانی تے اسی چلاں دے کٹا لے کے۔ بھائی، کٹا جو کے تے نکل پئے آں ہن پٹھیاں چ۔ تے ٹائم جیہڑا جے، ٹائم ہو گیا 7 وج کے 45 منٹ۔ ہن جا رہے آں پٹھیاں چ۔ ادھر احمد صاحب ڈاہن دے ڈیرے پانی۔ ہن چلنے آں کٹا لے کے، جا کے چلنے آں، طیب ہوری کجھ وڈھن دے، فیر لداں دے، فیر اوہلا پھیرا لیا کے فیر اساں ہن ویہلے ہونا اے۔ فیر جا کے ای اساں روٹی کھانی اے۔ چل بھئی، چیک کرو، اوہلا پایا کچا کراس کر کے اٹاں والے تے آئے آں۔ ہن اٹاں والے توں چڑھنا اوہ پکی تے۔ چیک کرو، ساڈی کنک تے ہڑی اے تے ایہہ کنک چیک کرو پکی۔ ادھر وی چیک کرو، ایہہ پہلاں وی اوہناں بیج چھڑی اے، تد واسطے پک گئی اے۔ ادھر اسی وی پکی چڑھ آئے آں۔ ککھ نہیں جے وڈھیا شہاب صاحب۔ اج بدل آیا تھا، میں 3 وجے آ گیا۔ ہاں، 3 وجے ریڑھا لے کے آنے۔ ہاں، کلے ای کھڑے آں۔ نال دوجے بندے نوں پھاہے لا۔ داتر وی تے دھری نا۔ ہو گئے نیں۔ یا بھائی صاحب چھیتی آؤندا ہووے نا۔ ایہہ چھیتی آیا جی اج۔ اپنے دلوں اوہ چھیتی آیا۔ ایہہ دھپ نکلی ہوندی نا، تے دوپہر ہوئی ہونی سی مڑکوں۔ ہاں۔ ہن 5 وجے آ جانا چاہیدا ایہنوں۔ 5:30 داتر لے کے پٹھیاں چ ہووے۔ فیر 7 وجے نوں ایتھے بندہ اپڑا۔ فیر 8 وجے، 8:30 بندہ ٹر جے، تد کم مکدا اے۔ چیک کرو، ریڑھا لد کے تے ٹر پئے آں جودرے دا۔ اتوں بدل وی اگے گجدا سی پیا۔ ہن میں جنے وڈھے نیں اینے ای لے کے فٹافٹ چلنے آں، کیونکہ فیر بدل وس گیا، فیر اساں ایتھے ای پھسیا رہنا۔ ٹائم جیہڑا 9:15 ہو گئے نیں تے ہن جیہڑا ریڑھا لے کے ٹر چلے آں۔ 10 وجے نوں جیہڑا ریڑھا اپڑ جانا، فیر اساں ویہلے ہو جانا۔ لو بھائی، پٹھے لے کے آؤندے ہاں پئے اسی، سکوٹر تے پئے آؤندے ہاں، تے جیہڑا نا بدل وس پیا سی تے واہوا تیز ہو گیا سی، فیر اک ڈیرے تے کھلو گئے ہاں تے فیر اوتھے جھٹ کھلوتے ہاں۔ ہن بدل رکیا اے بڑا، تاں وی ادھروں چیک کرو، ہاٹھ کنج پئی چڑھدی اے۔ تے تایا ابو ہن رہ گئے نیں ادھر ریڑھی واسطے، کیونکہ ادھر جیہڑا نا تلکن تلکن ہو گئی اے، تے اوہدے واسطے نال پچھوں دھکا شکا لوا کے جیہڑا نا کڈھا لیا ہن دے۔ ہن جے بدل جڈاں پیا چڑھدا اے، وسے نا، کنکاں چیک کرو پکیاں نیں، تے جیہڑا نا نقصان اے اونج بڑا ہو جانا اے۔ باقی اللہ ساڈے توں بہتر جاننے والا اے، تے اوہدے ای کم نیں سارے۔ لے پین تیز، ایہہ شکر کرو اسی اپڑ آئے۔ اپڑ آئے ہوئیے، نہیں تے تساں وی راہ چ بھجنا سی۔ جے صاحب اوہ لین پوری کراندا نا تے کم ہو جانا سی۔ پورے 10 وجے تہانوں چھٹی۔ 10 وجے چھٹی۔ بھائی، جیہڑا نا پٹھے کترے نیں، فیر بدل تیز لگ گیا۔ ادھر مجنوں وی اپنا اورا ہو کے کھلوتے آ۔ تے چادر لائی سی دھپ واسطے، اگوں بدل آ گیا۔ بدل تے ڈھکدی نہیں چادر، ہے صاحب۔ تے مجھاں وی ساڈیاں باہر نہا رہیاں نیں۔ اساں پٹھے لیا کے کتر وی کھڑیے اک واری۔ تے باقی ہن جیہڑا نا ویہلے ہو گئے آں تے ہن پانے آں دوجے کپڑے تے نسنے آں گھر۔ بدل چیک کرو، تیز ہو گیا سارا، جیہڑا نا بھے پا کھڑیا تھاں بدل نے۔ ویکھاں جوان گھر جانے دی تیاری کر کے تے بدل نے واپس گھلا کھڑیا۔ صاحب تے اندر آ چپڑیا وی سی کھال تے۔ تے فیر واپس نسایا بدل نے، چیک کرو۔ بدل تیز ہو گیا جی۔ پے اوہ چھپے دی۔ بدل ہو گیا تیز، اسی ٹر چلے ہاں پنڈ، پر جیہڑا نا بدل نے نسایا ایہہ جھٹ۔ اساں آکھیا بدل کھلوندا تے نس جانے آں۔ بدل کھلوتا، کپڑے پائے نیں تے بدل ہو گیا تیز۔ ہن بدل کھلوندا فیر اساں جانا۔ صاحب دے بڑے، میں چلاں جی، بدل کھلو گیا جی، آیا نا پچھاں۔ نکل چلو، نکل جاؤ، مٹھا ہویا جی۔ توں آ جا چپ کر کے، توں کوئی نہیں ہے۔ لو بھئی، ڈیرے فیر واپس آ گئے آں۔ بدل چیک کرو، ساڈا ٹر ٹر گیا۔ ایہہ وی اوہ سائیڈاں سائیڈاں تے ساڈا بدل اے، اتوں موسم صاف ہو گیا تے بدل واہوا بڑا وس گیا، واہوا تلکن تلکن ہو گئی اے۔ تے چیک کرو، صاحب صاحب مانجھاں شانجھاں مار کھڑے مجھاں نوں، اک واری پٹھیاں دی پے گئی اے تے پٹھے کتر وی کھڑے نیں۔ دوجی واری جوے، ہن تیجی واری جوے ایہہ وڈھنے نیں۔ تے باقی ٹائم ہویا پیا ہن دھاراں دا، تے ہن جیہڑا نا دھاراں کڈھ کے تے فیر چلنے نیں پٹھے لین۔ پانی شانی وی جی ساریاں مجھاں نوں لانے آں۔ ہن جیہڑا کٹا چھڈنے مجھ ہیٹھ تے کڈھنے آں دھاراں، فٹافٹ کم کرنے آں۔ مجنوں وی اپنا اوہ چیک کرو، اوہنوں وی پٹھے پائے نیں۔ ہن جیہڑا دھپ نکلی اے ماڑی ماڑی، تے ہن جیہڑا نا مجنوں وی اوتھے انجوائے سسٹم۔ کٹا چھڈ لیا مجھ ہیٹھ، ہن ایہنوں بنھنے آں پیلے، فیر چونے آں۔ بھئی دھاراں کڈھ کھڑیاں نیں تے احمد صاحب ادھر لگ گئے نیں پانی ڈاہن تے موسم فیر جیہڑا جھڑ ہو گیا۔ چیک کرو، ہر پاسے بدل ای بدل ہو گیا۔ پٹھے کترے پئے نیں دوجی واری جیویں تے طیب ہوری ٹر گئے نیں ریڑھی لے کے تیجی واری وڈھن واسطے، صبح واسطے۔ اوہ اج واسطے کترے پئے نیں، بڑا کل جیہڑے صبح صبح پائی دے نیں، اوہ کترنے والے نیں، جیہڑے آؤن والے نیں۔ ادھر احمد صاحب پانی ڈاہ رہے نیں، ادھر اوہ طیب ریڑھی لے گئے نیں۔ ہن احمد صاحب ڈاہندے نیں پانی، اسیں جھٹ بہنے آں، فیر دودھی صاحب آؤندے نیں، اوہناں نوں چلنا اے کھال توں دودھ دین۔ بدل فیر آؤندا پیا، دودھی تے آہندا ہن ٹر چلا۔ تے فیر کس ٹائم کوئی نہیں؟ کہ صبح کوئی نہیں نا دوپہری؟ نہ ای وسے تے ہن چنگا کہ نہیں؟ بھائی دتا ہن دودھی صاحب نوں دودھ تے بدل فیر کنیاں لین لگ گئیاں نیں۔ دعا کرو بدل نہ ای آوے ہن تے چنگا گل اے۔ چیک کرو، کنیاں پیاں لیندیاں نیں۔ احمد صاحب پان لگ گئے نیں مجھاں نوں پٹھے۔ اسیں دے کے آئے دودھی صاحب نوں دودھ۔ طیب ہوراں وی اک ریڑھا نکا جیہا لد لیا، بس کنیاں لین لگ گئیاں نیں، تد واسطے ذرا نکا لدیا۔ ہن اوہ وی لے کے آؤندے نیں پئے اوہ ادھروں۔ ہن احمد صاحب پٹھے پا کے تے فیر جیہڑا ریڑھا لیاؤنا اوہ کترنے نیں، تے جے کنیاں کھلو گئیاں تے اگوں صبح تے وڈھ لاں گے، نہیں تے جیہڑا نا فیر رہن دیاں گے، نہیں تے فیر صبح ای وڈھاں گے۔ ایہہ پٹھے رہ گئے نیں بس حویلی والیاں واسطے، تے باقیاں نوں مجھاں نوں پے گئے نیں۔ ایہدے نال تے آہ واڑی بن جائے دی۔ ابے ایہہ ریڑھا آ گیا پٹھیاں دا، تے ہن جا رہے آں اسیں صبح جووے وڈھن، تے ہن وڈھ کے لیاؤنے نیں صبح جووے۔ مطلب کہ جیہڑا نا جیہڑے صبح صبح وڈھی دے نیں نا، اوہ اج اسیں ہن ای وڈھ لین لگے آں۔ شہاب صاحب لگے نیں صبح جووے وڈھن، میں کہیا چلو میں وی آ کے وڈھنا نالو نال، صبح جووے کم کرنے آں۔ ویکھو اگوں فیر کی بندا تے کی نہیں۔ ہن پٹھے طیب ہوری پئے کتردے نیں، پٹھے کتر کے تے جے جیہڑا نا بدل نہ آیا، فیر اک ریڑھا ہن فیر لد کھڑنا صبح جووے۔ ٹھیک اے نا شہاب، سپیڈ مار۔ آہ ریڑھا فیر لدن لگے آں اسیں۔ چیک کرو، اک ریڑھا اپڑا کے ایہہ دوجے ریڑھے دی تیاری ہو رہی اے۔ تے جے ایہہ کنیاں فیر نہ آئیاں تے فیر جیہڑا ایہہ دوجا ریڑھا وی لد کے لے جانا۔ اچھا، کی لگ رہیا، بدل آوے دا کہ نہیں؟ ایہہ تک تے بنی۔ او نہیں، نیڑا پیندا۔ ٹائم ہو، کیوں جی سادیا؟ چیک کرو، واڈھا دوجا آ گیا، ریڑھا آ گیا، احمد بہہ گیا آ کے۔ لدا ای اے۔ اگے والا ریڑھا وی اساں وڈھ کے کھڑیا۔ ویکھاں وڈھیا وڈا۔ شہاباں دا وی دوجا ریڑھا کتھے جانا اے؟ وڈھے آ کہ تایا ابو دے ہتھے چ داتر آیا نا تے وڈھے آنا۔ لو بھائی، ریڑھا اک ہور نکا جیہا وڈھ لیا تے نیڑا پے گیا سی تے تد وٹ ڈاہ کے لے کے ٹر پئے آں۔ بندہ اگے پیا جاندا اے۔ دو ڈھیریاں وڈھیاں نیں تے جتی دی ویکھ لو، سارا گھاہ چ آیا۔ تے ہن ایہہ صبح واسطے ریڑھا وڈھیا، اج صبح سٹالا کوئی نہیں وڈھنا۔ جے میں دو نہ وڈھیاں ہوئیاں۔ تے ایہدا وزن وی ویکھ لو کنا اے۔ جے میں دو نہ ایڈا ٹویا مار کے آئے۔ تے صبح جیہڑا اوہ سٹالا کوئی نہیں وڈھنا، ہن صبح لین جاندے، جے بدل نہ آیا صبح جودرا، تے جے بدل آ گیا فیر اک ہور ریڑھا سٹالے دا وڈھ لاں گے۔ چیک کرو، بدل چمک رہیا۔ بھائی کم شم مکا کھڑیا تے باقی ہن جیہڑا نا جا رہے آں پنڈ۔ بدل فیر چیک کرو، ترلشکا مار رہیا، چمک رہیا بدل۔ تے ادھر شہاب صاحب چیک کرو، جوڑا بدلی ہو گیا۔ تے ٹرو فیر۔ اگے توں لگ لائٹ۔ لائٹ پھڑنی پینی۔ تے باقی ہن ٹر چلے آں پنڈ، کم شم مکا کھڑیا سارا ڈیرے والا۔ تے باقی بوتل پھڑی اے، تیل تہانوں پتہ مہنگا ہو گیا اے۔ تے اک سکوٹر چ تیل گیا مک، تے ہن دوجے چوں کڈھن لگے آں، کڈھ کے اوہدے چ لدن لگے آں دوجے چ، تاکہ جیہڑا نا دوجا وی گھر اپڑ جے۔ دوپہراں دا مک گیا تے اساں آکھیا چلو ہن دوجے چوں کڈھ کے پا لینے آں، اوہدے چ کجھ ہے وے۔ تے تھلے ہی دھیان اے۔ تے باقی کم شم مک گیا، ہن اسیں ٹر چلے آں پنڈ۔ ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں وی تہاڈی مہربانی۔ کر فیر جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔ کنیاں آ گئیاں نیں۔ کنیاں آ گئیاں نیں تے بھج پینے آں۔ کنیاں آ گئیاں نیں۔